السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم رب زدنا فهما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. هذه النار التي كنتم بها تكذبون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. اتقوا النار ولو بشق تمرة فمن لم يجد فبكلمة طيبة كما قال النبي صلى الله عليه وسلم. मुंह देख लिया आईने में पर दाग न देखा सीने में। जी ऐसा लगाया जीने में मरने को मुसलमान भूल गए।
صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے، او ذات جس کا جتنا شکر کیتا جائے کم ہے۔ درود و سلام اس ذات اتے جس نے ہمیشہ اپنی امت کی فکر کی تھی، کل قیامت دے دن بھی اپنی امت کا فکر ہوئے گا۔ خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات سے، هذه النار التي كنتم بها تكذبون، یہ وہی اگ ہے جس نے تسی جھٹلایا ہے۔ اللہ رب العزت نے انسان کو پیدا فرمایا، اچھائی اور برائی دونوں دی سمجھ بوجھ عطا فرما دیتی، اچھائی واسطے رستہ بھی دس دیتا اور برائی کا رستہ بھی سکھلا دیتا، سمجھا دیتا، تاکہ انسان اپنی زندگی دے ہر لمحے اور ہر قدم نو بڑا سوچ سمجھ کے ہو۔ انسان دی لاپرواہی، اس دی کوتاہی کتے انسان نو جہنم دیاں گھاٹیاں اندر نہ لے جائے۔ سوچ اور سمجھ، عقل، فہم و فراست اے اللہ رب العزت نے انسان نو عطا کی تھی، جہنم تے جنت دونی رستے بھی دس اور نال ہی اختیار بھی دے دیتا کہ انسان جنت جانا چاہے تب بھی، اگر جہنم والا رستہ اختیار کرے تب اختیار ملے۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، زندگی اور موت نو پیدا کیتا تاکہ تھوڑی آزمائش کی جائے، تھوڑی وچوں نیک عمل کرنے والا کون ہے۔ جہنم اللہ رب العزت نے گناہگاراں واسطے، کافراں واسطے تیار کر رکھی ہے، جس کے عذاب اتنے سخت نے کہ بندہ برداشت نہیں کر سکتا۔ اللہ رب العزت جہنمیاں نو جسم بھی اور عطا کر دیں گے، لیکن اگ دیاں سختیاں تے اودا ہیبت تے سیک اتنا ہوئے گا کہ وہ جسم بھی برداشت نہیں کر سکتا۔ انبیاء علیہ السلام نو بھیجیا گیا تاکہ لوگاں نو صحیح اور غلط رستہ دس دے، سمجھا دے، لوگ اپنی فکر دے اندر زندگی گزار لیں۔ اگر انسان اپنے آپ نو، اپنے اہل خانہ نو جہنم دی اگ تو نہ بچا سکے، پھر اس دی زندگی بیکار چلی جائے۔ اللہ رب العزت نے اپنے پیغمبر بھیجے، انبیاء علیہ السلام دی جماعت نو بھیجیا، انہوں نے اپنی امت نو ڈرایا، اپنی امت نو خوشخبریاں دیتیاں، جنت بھی دس دیتے، دوزخ بھی سمجھا دیتے کہ رستہ جنت اندر جائے گا، رستہ جہنم اندر جائے گا۔ انبیاء علیہ السلام نو بھیجن دا مقصد یہ سی تاکہ قوم دے اندر، امت دے اندر، لوگاں دے اندر شعور آ جائے، عقل آ جائے، فہم و فراست آ جائے کہ اگر اسی رستہ اختیار کریں گے تو جنت اندر جاواں گے، اگر رستہ اختیار کیتا تو جہنم دے اندر چلے جاواں گے۔ آپ علیہ السلام نے بھی اپنی امت نو ڈرایا، مشرکین مکہ نو ڈرایا، صحابہ کرام رضوان اللہ
اجمعین دیاں تربیتاں فرمائیاں اور دسیا کہ اللہ رب العزت نے جہنم نو تیار کیتا ہے، او دے اندر آگ اتنی خطرناک ہے، اتنی ہیبتناک ہے، اتنی تپش والی ہے کہ انسان اس اگ نو برداشت نہیں کر سکے گا۔ اس دنیا دی اگ نو برداشت کرن دی طاقت نہیں ہے، اس جہنم دی اگ نو کس طرح برداشت کیتا جائے گا؟ اس دنیا دی اگ تو 70 گنا زیادہ جہنم دی اگ تیز ہوئے گی، تپش والی ہوئے گی، جلال والی ہوئے گی۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العزت دی عدالت لگی ہوئے گی، اللہ رب العزت جنتیاں تے جہنمیاں نو علیحدہ کر دیں گے، جہنمیاں نو جہنم دے سامنے پیش کیتا جائے گا، اللہ رب العزت کو اعلان ہوئے گا ہذہ النار التی کنتم بہا تکذبون، اوہی جہنم ہے، اوہی اگ ہے جس نو تسی جھٹلایا کردے سی۔ انبیاء علیہم السلام آئے، انہاں نے تھانوں دسیا کہ مرن تو بعد حساب و کتاب ہوئے گا، قیامت دا دن آئے گا، حشر برپا ہوئے گا، اللہ رب العزت کی عدالت لگے گی، اللہ رب العزت ترازو لگائیں گے، اللہ رب العزت پل صراط کو گزاریں گے، پل صراط دا موقع آئے گا، جنت آئے گی، جہنم آئے گی، تسی اس نو جھٹلا دے رہے، تسی موت تو بعد ہی زندگیاں دا انکار کر دے رہے، ہذہ النار التی کنتم بہا تکذبون، اوہی جہنم ہے، اوہی اگ ہے جس تو تھانوں ڈرایا جاندا سی، میرے انبیاء دی جماعت نے تھانوں ڈرایا، اج دیکھ لو، اج اپنی اکھاں دے نال مشاہدہ کر لو، اے اسے جہنم دے اندر تھانوں سٹیا جائے گا۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اے ایمان والو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اے مسلمانوں، اپنے آپ نو بھی اپنے اہل خانہ نو بھی جہنم دی اگ تو بچاؤ۔ وَأَهْلِكُمْ نَارًا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، جس دا ایندھن انسان ہوں گے، جس دا ایندھن جن ہوں گے، جس دا ایندھن پتھر ہوں گے، اللہ رب العزت پتھر سٹ کے انساناں نو او دے اندر داخل کر کے جنہاں نو او دے اندر سٹ کے اس دی اگ نو ہور بھڑکان گے۔ وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم۔ اللہ رب العزت نے اس جہنم دے اتے بڑے سخت فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے، لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اللہ رب جڑا انہاں نو حکم دیندے نے، جس طرح حکم دیندے نے او اسی طرح کردے چلے جاندے نے، اللہ رب العزت دیاں نافرمانیاں نہیں کردے۔ جس طرح انہاں نو حکم ہوئے گا کہ اگ نو بھڑکا دیتا جائے گا، وہ بھڑکا دیں گے، انساناں نو جلا دیتا جائے، انساناں نو جلا دیتا جائے گا، انہاں فرشتیاں نو پورا بھی انہاں اتے ترس نہیں آئے گا، انہاں فرشتیاں دیاں سختیاں اتنیاں ہون گیاں، فرشتیاں دے حیبت اتنے ہون گے، فرشتیاں دیاں شکلاں صورتاں اتنیاں ڈراؤنیاں ہون گیاں کہ اللہ رب العزت نے انہاں نو اتنے سخت بنایا ہوئے گا، اے جہنم دے اندر جل رہے ہون گے، اے چیخو پکار کر رہے ہون گے، انہاں نو انہاں تے ترس نہیں آئے گا۔ اللہ رب العزت جہنم دے اندر سٹ دیں گے، صرف اوتھے اگ دے عذاب نہیں ہوں گے اور بے شمار عذاب ہوں گے۔ وَلَهُمْ فِيهَا مَقَامِعُ مِنْ حَدِيدٍ، اوتھے لوہے دے ہتھوڑے ہوں گے جڑے اگ دے اندر تپائے جان گے، اور تھوڑیاں دے نال انسان نو رگڑیا جائے گا، انسان نو ماریا جائے گا۔ ایک طرف جہنم دی اگ ساڑ رہی ہوئے گی، دوسری طرف فرشتہ جس نو نہ دیکھدا ہوئے گا، جس نو نہ سندا ہوئے گا، وہ ہتھوڑے مار رہا ہوئے گا، لوہے دے ہتھوڑے جہنم دی اگ دے اندر تپا تپا کے انہاں نو
ماریا جائے گا، انہاں نو جلایا جائے گا۔ کلما ارادو ای یخرجوا منها من غم اعیدوا فیہا، اے جہنمیاں دے جدو ہتھوڑے لگن گے، جدو جہنم دی اگ انہاں نو جلائے گی، اے جہنم جو پجن دیاں کوششاں کرن گے، اے ارادے کرن گے، اعیدوا فیہا، انہاں نو پھر جہنم دیاں وادیاں دے اندر سٹ دتا جائے گا۔ وَذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، انہاں نو کیا جائے گا کہ ہن جہنم دے عذاباں دا مزہ چکھو۔ اے اوہی جہنم، اے اوہی عذاب ہے جنہاں دے بارے اندر تھانوں ڈرایا جاتا سی کہ اس جہنم دے کولوں بچ جاؤ، اس دی اگ دے کولوں بچ جاؤ، تسی انکار کر دے رہے۔ وَذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، ہن تسی اس جلان والی اگ دے عذاب دے مزے چک دے رہو، ہن تسی ہمیشہ ہمیشہ واسطے جہنم کے اندر ہی رہو گے۔ وَلَهُمْ مَقَامِعُ مِنْ حَدِيدٍ، او دے اندر لوہے دے ہتھوڑے ہون گے۔ آپ علیہ السلام نے فرمایا وہ ہتھوڑے کا وزن اتنا زیادہ ہوئے گا، وہ ہتھوڑا اتنا بھاری ہوئے گا، اگر اس ایک ہتھوڑے نو زمین دے اتے رکھ دیتا جائے، سارے جن بھی اکٹھے ہو جان، سارے انسان بھی اکٹھے ہو جان، سارے جن بھی اکٹھے ہو جان، سارے انسان بھی اکٹھے ہو جان، لیکن اس ہتھوڑے نو اٹھان دیاں طاقتاں نہیں رکھ دے ہون گے جیڑے ہتھوڑے اللہ رب العزت نے نا انساناں تے جناں واسطے تیار کیتے ہون گے۔ اللہ رب العزت کے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ہتھوڑا اتنا وزنی ہوئے گا، اتنا بھاری ہوئے گا، سارے انسان مل جان، سارے جن مل جان، اس ہتھوڑے نو اٹھان دیاں طاقتاں نہیں رکھ دے ہون گے۔ اگر اس ہتھوڑے نو پہاڑ دے اتے ماریا جائے، پہاڑ بھی ریزہ ریزہ ہو جان، پہاڑ بھی روئی دی طرح اڑنا شروع ہو جان۔ اتنا وزنی ہتھوڑا ہوئے گا جیڑا اللہ رب العزت نے جہنمیاں واسطے تیار کر کے رکھیا ہویا ہے۔ وہ فرشتہ نبینا بھی ہوئے گا، وہ بولا بھی ہوئے گا، اس میں کوئی چیخ و پکار نہیں سندی ہوئے گی، وہ ہتھوڑے ماردہ رہے گا، ہتھوڑے بجدے رہیں گے، انہاں دیاں چیخیاں نکل دیاں رہیں گیاں، لیکن انہاں نو انہاں تے ترس نہیں آئے گا۔ کوئی حق نہ منیا بے نصیباں، زد تکبر پاروں، کوئی حق نہ منیا بے نصیباں، زد تکبر پاروں، پکڑ بگاؤ بچ جہنم، حکم ہوئے سرکاروں، ایک رب نال ایمان نہ لیائے، اور شریک بناون، نبیاں نو جٹلایا اینا نار جہنم جاون۔ اللہ رب العزت نے جنہاں نے انبیاء علیہ السلام نو جٹلایا، جنہاں نے توحید کا انکار کر کے اللہ دے نال دوسریاں نو شریک بنایا، اللہ رب العزت نے اگر بغیر توبہ تو مر جان گے، اللہ رب العزت نے انہاں واسطے جہنم تیار کر رکھی ہے، انہاں واسطے جہنم دے عذاب ہون گے۔ وَتَرَى الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ سَرَابِيلُهُم مِّن قَطِرَانٍ وَتَغْشَى وُجُوهَهُمُ النَّارُ لِيَجْزِيَ اللَّهُ كُلَّ نَفْسٍ مَا كَسَبَتْ إِنَّ اللَّهَ سَرِيعُ الْحِسَابِ۔ اگر تسی انہاں مجرمان اس دن دیکھ لو، قیامت دے دن اگر انہاں مجرمان دیکھ لو، انہاں دا کی حشر ہوئے گا، مقرنین فی الاسفاد، اے زنجیران دے اندر جکڑے ہوئے ہوں گے، ایک قید دے اندر ہوں گے، انہاں نو گسیٹ گسیٹ کے جہنم دی طرف لے جایا جائے گا۔ اگر تسی انہاں مجرمان اس دن دیکھ لو جس دن مقرنین فی الاسفاد، انہاں نو زنجیران دے اندر جکڑیا ہوئے گا، وَسَرَابِيلُهُم مِّن قَطِرَانٍ، انہاں دے لباس تار کول دے ہوں گے، وَتَغْشَى وُجُوهَهُمُ النَّارُ،
انہاں دے چہریاں تے اگ دے چھولے ڈالے جان گے، انہاں دے چہریاں نو ساڑیا جائے گا، جہنم دے اندر ہون دے باوجود جہنم دی اگ ساڑ رہی ہوئے گی، لیکن اللہ رب العزت ایک اور اگ دا عذاب انہاں دے اوتے مسلط کر دیں گے، انہاں دے چہرے ساڑے گا، انہاں دے چہریاں دے اوتے اگ دے شعلے ڈالے جان گے، انہاں دے چہریاں نو مسح کیتا جائے گا جان گے، جنہاں دیاں نیکیاں ہلکیاں ہو جان گیاں، تھوڑیاں رہ جان گیاں، کم ہو جان گیاں، گناہ جنہاں تے زیادہ ہو جان گے، جنہاں نے زندگی دے اندر ایش کیتی ہوئے گی، اپنیاں منمانیاں کیتیاں ہون گیاں، وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ، انہاں واسطے اللہ رب العزت نے جہنم دے اندر ہاویہ وادی تیار کر رکھی ہے، وَمَا أَدْرَاكَ مَا هِيَ، اور تھانوں کی معلوم اے ہاویہ کی چیز ہے، نارٌ حامیہ، اے دھڑکتی ہوئی اے بھڑکتی ہوئی اگ ہے، اے تپشا مار دی ہوئی اگ ہے، اے انسان دے جسم نو ساڑ کے راہ کر دے گی، اللہ رب دے جسم نو پھر سدھیا کرے گا، پھر برابر کر دے گا، اے اگ پھر ساڑ دی ہوئے گی۔ آپ علیہ السلام نے فرمایا اللہ رب العزت جہنمیاں نو جسم بھی اور عطا کر دیں گے، اور جسم دی چڑھائی کتنی ہوئے گی، اگر گھوڑ سوار تیزی دے نال تین دن تک لگاتار سفر کردا رہے، اس جہنمی دا ایک موڑے تو دوسرے موڑے دے درمیان دا فاصلہ ہوئے گا، 3 دن دی مسافت دے اندر سفر کرنا لا سفر کردا رہے، جہنمی دے موڑیاں دے فاصلے اتنے بڑھ جان گے، انہاں جہنمیاں دا ایک ایک دند احد پہاڑ دے برابر ہوئے گا، وَلَهُمْ مَقَامِعُ مِنْ حَدِيدٍ، اتنی بڑی جسامت ہوئے گی، اتنے بڑے بڑے دند ہوں گے، اللہ رب العزت کو اے جسم بڑھا کے اتنے بڑے بڑے دند دے کے اللہ رب العزت نے انہوں جسم کی طرفوں بھی عذاب کے اندر مبتلا کیتا ہوئے گا، اتنا بڑا جسم ہون دے باوجود اے اللہ دی اگ نو برداشت نہیں کرن گے، اے اللہ دے عذاب برداشت نہیں کرن گے، اے اللہ دے رکھے ہوئے ہتھوڑیاں نو برداشت نہیں کرن گے، اے چیخو پکار کر دے ہون گے، اینا دی چیخ اینا دی پکار کوئی سنن والا نہیں ہوئے گیا، وَيُسْقَى مِن مَّاءٍ صَدِيدٍ، جہنم دے اندر سڑ رہے ہوں گے، جہنم دے اندر جل رہے ہوں گے، جہنم انہوں ساڑ رہی ہوئے گی، اگ دے عذاب دے اندر مبتلا ہون گے، جدوں اگ ساڑ رہی ہوئے گی، اے پانی پانی دیاں پکارا کر دے ہون گے، پانی پانی منگ دے ہون گے، اللہ رب العزت انہاں واسطے پانی انہاں دے سامنے پانی پیش کرن گے، وَيُسْقَى مِن مَّاءٍ صَدِيدٍ، وہ پانی کیسا ہوئے گا، انہاں دے اپنے جسم دے وچوں نکلی ہوئی پیپ ہوئے گی، انہاں دے جسم دا خون ہوئے گا، لہو ہوئے گا، يَتَجَرَّعُهُ وَلَا يَكَادُ يُسِيغُهُ وَيَأْتِيهِ الْمَوْتُ، ایک کٹ کٹ کر کے پین گے، انہاں دے حلق تو اے پیپ تے لہو خون تھلے نہیں جائے گا، اے حلق دے اندر ہی پھنس جائے گا، اللہ رب العزت جدوں اے پانی منگن گے، انہاں نو پیپ پیش کیتی جائے گی، انہاں دے سامنے انہاں دا ہی خون پیش کیتا جائے گا، يَتَجَرَّعُهُ وَلَا يَكَادُ يُسِيغُهُ وَيَأْتِيهِ الْمَوْتُ من کل مکان، انہاں دے گلے اندر او کٹ کٹ پھنس جان گے، انہاں نو ہر طرف موت ہی نظر آئے گی، موت ہی نظر آئے گی، لیکن اوتھے موت آئے گی نہیں، اسی طرح تڑپ دے ہون گے، اسی طرح ہی دعائیاں دندے ہون گے، وہ اسی طرح چیخو پکار کر دے ہون گے، موت موت کر دے ہون گے، لیکن انہاں نو موت نہیں آئے گی، وما ہوا بمیت، اے اوتھے مرن گے نہیں،
اللہ رب العزت نے موت نو ذبح کر دیتا ہوئے گا، جڑا جنت اندر ہوئے گا وہ ہمیشہ جنت اندر رہے گا، جڑا جہنم اندر ہوئے گا اور جتنے اس اگر مسلمان ہوئے گا اپنے عذاباں نو بھگت کے تے جنت اندر چلا جائے گا، باقی جتنے غیر مسلم ہوں گے کافر ہوں گے وہ ہمیشہ ہمیشہ واسطے جہنم اندر رہیں گے۔ وما ہوا بمیت، اوتے موت نہیں آئے گی، وہ سخت عذاب جہنم اندر پانی طلب کرے سن پیون کارن بلدا بلدا پیپ لہو اونا دے سن، گھٹ گھٹ کر کے پیون لا کے منہ دے نال پیالہ چاروں طرف اونا دے تائیں بے موت بخالا، اے موت نہ ہرگز آوے نہ اونا نے مرنا، طرح طرح دے وچ عذابا اونا ہمیشہ سڑنا۔ اللہ رب العزت انہاں نو پیپ دیں گے، انہاں دے سراں دے اتے اے پکدا ہویا پانی ڈالن گے، انہاں دا خون تے لہو انہاں دی پیپ انہاں اتے سراں دے اتے انڈے لیا جائے گا، جدو انہاں دے سراں دے اتے اے پکدا پانی سٹیا جائے گا، انہاں دے جسم جل جان گے، انہاں دے اندر دے ساری انتڑیاں تے ناڑاں گل جان گیا، اے ناڑاں گل گل کے دوبر دے رستے دے اندر پخانے دے رستے دے اندر نکل دیا جان گیا، انہاں دیاں ساریاں ناڑاں پخانے دے رستے اندر انہاں دے پیراں دے اتے گر جان گیا، اے توہائیاں دندے ہون گے، اے پکار دے ہون گے، اللہ رب العزت فرشتے انہاں دی پکار نہیں سنن گے، اللہ رب انہاں دی پکار نہیں سنن گے، انہاں نو عذاب تے عذاب دتا جائے گا۔ وَإِذَا أُلْقُوا مِنْهَا مَكَانًا ضَيِّقًا مُقَرَّنِينَ دَعَوْا هُنَالِكَ ثُبُورًا لَا تَدْعُوا الْيَوْمَ ثُبُورًا وَاحِدًا وَادْعُوا ثُبُورًا كَثِيرًا۔ جدو انہاں تے پانی سٹیا جائے گا، جدو پین گے پیندیاں ہی انہاں دے جسم دے اندر دے اعضاء سارے گل جان گے، جدو اتے سٹیا جائے گا انہاں دے جسم دے اعضاء سڑ جان گے، اے موت موتیاں دعائیاں دندے پھر دے ہون گے، اللہ رب العزت کہیں گے لا تدعوا اليوم ثبورا واحدا، آج ایک موت نو نہ پکارو، آج ایک ہلاکت نو نہ پکارو، وادعوا ثبورا کثیرا، آج بہت زیادہ موتاں نو پکارو، آج زیادہ ہلاکتاں نو پکارو۔ اللہ رب العزت بھی انہاں دی پکار دے اتے کچھ نہیں کہیں گے، ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون۔ اے جدو جہنم دی اگ نو دیکھن گے، جہنم دے وادیاں نو دیکھن گے، کہیں گے اللہ اسی مشاہدہ کر لیا، اللہ اسی دیکھ لیا، اللہ سانو یقین ہو گیا، اللہ صرف ایک دفعہ سانو دنیا تے بھیج دے، اللہ اسی تے نیک عمل کرانگے، اسی تیری کدی نافرمانی نہیں کرانگے، اللہ اسی کدی سستیاں نہیں کرانگے، جس طرح تو حکم دیتا ہوئے گا اسی اسی طرح کرانگے۔ ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون۔ اے چیخو پکار کر دے ہوں گے، انہاں دیاں چیخاں نہیں سنیا جان گیا، انہاں دیاں باتاں نو قبول نہیں کیتا جائے گا۔ اوہ دوزخیاں دیاں پھر چیخاں نکلن طلب کرن پھر پانی، دوزخیاں دے پیپ لہو دی ہو سی نہر روانی، پکڑ فرشتے او دے وچوں بر بر دین پیالے، سختی نال پلاون پیندیاں اندر سارا گالے، منہ دا چمڑا سڑ بل جاوے گرمی سخت طوفانے، تانا پیٹا اندر داغل نکلے راہ پخانے، دوزخ دے وچ برا ٹھکانا نہ اوتھے موت حیاتی لا یموتو
ولا یحیا، اوتھے موت نہیں ہوئے گی، اوتھے زندگی بھی نہیں ہوئے گی، اوتھے موت تے زندگی دیاں کشمکشاں ہون گیاں، نہ بندہ صحیح طرح مر لے گا، نہ بندہ صحیح طرح جین دے قابل ہوئے گا، وہ بس موت تے زندگی دے اندر ہی پھردا رہے گا، اللہ دے عذاباں دے اندر ہی پھردا رہے گا۔ الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا، اے اللہ دے عذاباں نو دیکھن گے، اے اللہ دے عذاباں دے اندر مبتلا ہون گے، اوتھے نہ انہاں نو موت ہوئے گی نہ زندگی ہوئے گی۔ اور دوزخ دے وچ برا ٹھکانہ، نہ اوتھے موت حیاتی، نہ کوئی سندا حال پکارا، نہ کوئی پاوے جاتی۔ شجر ملونا دوزخ اندر رب درخت اگایا، نام زقوم جو کڑوا جتھا پھل اس نو لگایا۔ اللہ رب العزت ہوتے ہیں بھکھے ہون گے، پیاسے ہون گے، اے پانی منگن گے، انہاں نو پیپ دتی جائے گی، اے کھانا منگن گے، انہاں نو تھوڑ دا درخت دتا جائے گا جنہاں دے نال کنڈے ہون گے۔ لا یسمن ولا یغنی من جوع، انہاں نو پیٹ بھر کے کھا سکن گے، انہاں دے کول نہ بھوک برداشت ہوئے گی، نہ یہ پیٹ بھر سکن گے۔ ایک کانٹے دار درخت، ایک کانٹے دار خوراک انہاں دے واسطے پیش کی جائے گی۔ وَتَصْلَى نَارًا حَامِيَةً تُسْقَى مِنْ عَيْنٍ آنِيَةٍ لَيْسَ لَهُمْ طَعَامٌ إِلَّا مِنْ ضَرِيعٍ، اور صرف کانٹے دار ہی انہاں واسطے کھانے ہوں گے، نہ یہ سیر ہو کے کھا سکیں گے، نہ بھکھیا انہاں کولوں برداشت ہوئے گی۔ وہ شجر ملونا دوزخ اندر رب درخت اگایا، نام زقوم جو کڑوا جتھا پھل اس نال لگایا۔ بھوک ستاوے دوزخ اندر کھانا طلب کرے سن، کھانا توہر جو کھاون کارن ملک انہاں نو دے سن۔ سختی نال خلاون اونا حلق اندر اٹکے، جیوں کر کنڈا مچھلی اٹکے، دردوں بندہ پھٹکے۔ پانی طلب کرے سن دیون گرم حمیم تپاندا، جس دم پیوے اندر اس دا سب کچھ سڑ بل جاندا، اندر جا کے تانبے وانگو سب کچھ اس دا گالے، اور عذاب ہزاراں اس دے ہوون آن دوالے۔ اے صرف اگ دا عذاب نہیں ہوئے گا، اوتے اللہ رب العزت اور بڑے عذاب ہوں گے، اللہ رب العزت اور بڑے سختیاں کرے گا۔ اللہ رب العزت نے ایسے ایسے عذاب جہنم دے اندر مسلط کر رکھے نے، اللہ رب العزت جڑے انسان برداشت نہیں کر سکے گا۔ اللہ ساڈے کولوں تے اس دنیا دے عذاب برداشت نہیں ہو رہے، اللہ تیرے جہنم دے عذاب کس طرح برداشت ہوں گے۔ ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما۔ اے ساڈے رب جی ساڈے کول اس جہنم دے عذاب نو پھیر دے، اے جہنم دا عذاب بڑا سخت عذاب ہے، بڑا برا ٹھکانہ ہے۔ اللہ سانو اس جہنم دے عذاب تو سانو محفوظ فرما لے۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ اے ایمان والیو اپنے آپ نو بھی اور اپنے اہل خانہ نو بھی جہنم دی اگ تو بچاؤ۔ آپ علیہ السلام نے فرمایا اتقوا النار ولو بشق تمرۃ فمن لم یجد فبکلمۃ طیبہ۔ اے لوگو جہنم دی اگ تو بچ جاؤ، خواہ تھانوں کھجور دی گٹلی دا ایک دھاگا ہی دے کے تھانوں بچنا پئے،
اگر تھوڑے کولو اے بھی نہیں ہوندا پھر کم از کم بکلمات طیبہ ایک مسکراہٹ والا چہرہ اچھے کلمات دے نال ہی اپنے آپ کو بچا لو اگر کسی نے مشورہ دو اچھا دو کسی نال گفتگو کرو احسن انداز دے نال کرو کسی نال ملاقات ہوئے تے چہرے اوتے مسکراہٹ ہوئے اے مسکراہٹاں اے اچھے کلمات اے اللہ رب العزت تانوں جہنم دے عذاب تو بچا لیں گے اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العزت سانو جہنم دے عذاب کو محفوظ فرمائے اللہ رب العزت قرآن و سنت کے مطابق زندگی گزارنے کی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون و سلام علی المرسلین